بسم الله الرحمن الرحيم الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل فانقلبوا بنعمة من الله وفضل لم يمسسهم سوء واتبعوا رضوان الله والله ذو فضل عظيم إنما ذلكم الشيطان يخوف أولياءه فلا تخافوهم وخافون إن كنتم مؤمنين او لوگ جنہاں نو لوگاں نے آکھیا بے شک لوگاں نے تیاڈے واسطے فوج جمع کر لئیے تے تساں انہاں کولوں ڈر جاؤ تے اس بات نے انہاں دے ایمان نو ہور ودا دتا انہاں نے آکھیا ساڈے واسطے اللہ ہی کافی ہے تے او بہت اچھا کار ساز ہے تے او اللہ دے والوں نعمت تے فضل دے نال لوٹے انہاں نو کوئی تکلیف نہیں پہنچی انہاں نے اللہ دی خوشنودی دی پیروی کیتی تے اللہ تے بہت بڑے فضل والے نے اے تے شیطان ہی ہے جڑا اپنے دوستاں نو ڈراندا تے تساں او دے گلوں نہ ڈرو مگر میرے گلوں ڈرو اگر تساں ایمان والے ہو سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا اللہ خالق و مالک دی ذات بابرکات واسطے لا تعداد بے شمار ان گن درود و سلام عقائد و جہان رحمت کائنات فخر موجودات پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال پوری کائنات دے سردار میرے اور تساں دے دلاں دی بہار میرے اور تساں دے پیر و مرشد آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اعلی ارفع و بلا واسطے اللہ والیو جس نے عرش والے خدا دا قرآن تے مدینے والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان سننا ہے او مسجد چ آ جائے ہن اوپر سپیکر بند کر دیتے جان گے۔ حضرات محترم، سوال کیتا جاندہ ہے
کہ سب تو طاقتور ذکر کیڑا ہے؟ تو یہ سوال ہر اعتبار نال بہت زیادہ اہم ہے، تے میں یہ چاہنا ہاں کہ اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر قدر تفصیل دے نال اس بات دا جواب دتا جائے اور تساں دسیا جائے کہ سب تو زیادہ طاقتور ذکر کیڑا ہے۔ کیونکہ جدوں تک ایداں دے اہم سوالاں نو حل نہیں کیتا جائے گا تے مسلماناں دیاں الجھناں ختم نہیں ہون گی۔ لہٰذا اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اس اہم سوال دا جواب پوری توجہ دے نال سماعت فرمانا۔ سب تو پہلی بات اچھی طرح ذہن نشین فرما لینا کہ ذکر ہندا ہی طاقتور ہے۔ اللہ اور اس دے رسول دا بیان کردہ کوئی بھی ذکر ایسا نہیں جڑا طاقت، قوت، برکت، رحمت اور فائدیاں تو خالی ہوئے۔ اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دے دسے ہوئے سارے اذکار دے اندر خیر ہی خیر ہے، بھلائی ہی بھلائی ہے، رحمت ہی رحمت، برکت ہی برکت، طاقت ہی طاقت، قوت ہی قوت ہے۔ تساں احباب ذکر دی طاقت، قوت اور حیثیت دا اندازہ مسند احمد، جامعۃ الترمذی اور سنن ابن ماجہ دی اس حدیث تو بخوبی لگا سکدے ہو کہ ایک بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آیا تے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ساڈے دین اسلام دے اندر بڑے نیک اعمال نے، بڑیاں عبادتاں نے تے بڑے طریقے نے، پر نہ تسی مینوں ایک کوئی ہے نا خاص جہا عمل دس دو تے میں وہ کراں تے انہوں میں مضبوطی دے نال پھڑ کے رکھاں تے میرے نا دونوں جہان ہی روشن ہو جان، دنیا بھی روشن ہو جائے، آخرت بھی روشن ہو جائے۔ تے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سائل دے سوال دا جواب دیندے ہوئے ارشاد فرمایا لا یزال لسانک رطبا من ذکر اللہ، تیری نا جڑی زبان ہمیشہ اللہ دے ذکر دے نال تر رہنی چاہیے۔ یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عبادات تے نیک اعمال کرن والے بندے دا ذکر خیر کیتا، توجہ ہے، عبادت کرن والا تے نیک عمل کرن والا او دے واسطے ذکر دا انتخاب فرمایا جڑا اس گل نو روز روشن دی طرح واضح کرتا ہے کہ اللہ دے ذکر چ بہت زیادہ طاقت، قوت تے خیر ہے۔ اسی طرح حدیث شریف دے اندر آندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رات دے آخری پہر کھڑے ہوئے آپ نے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین فرمایا اذکر اللہ، اللہ دا ذکر کرو، اللہ دا ذکر کرو۔ موت اپنیاں سختیاں دے نال آ رہی ہے، قیامت قریب ہے، جدوں دل سختی دے نال کمب اٹھن گے۔ اس حدیث تو پتہ چلا کہ اللہ دے ذکر چ بہت زیادہ طاقت ہے۔
کوئی ذکر انجدہ نہیں جہدے چ طاقت تے قوت نہ ہوئے، لہذا جڑے بندے دے دل دے اندر یہ سوال ہوئے کہ کیڑا ذکر سب تو زیادہ طاقتور ہے، وہ تمہیدی طور تے اس حقیقت نو اچھی طرح جان لے کہ کوئی بھی ذکر طاقت، قوت اور فائدیاں تو خالی نہیں ہوندا۔ یقین جانو اللہ تعالیٰ دی توفیق دے نال تساں میں درجناں لوکاں نو ویکھیا اور درجناں لوکاں دیاں اساں گلاں وی یہ سنیاں کہ اساں فلاں جی ذکر شروع کیتا، رب تعالیٰ نے خیر و برکت دے کئی خزانے ہی کھول چھڈے۔ یہ کوئی شک نہیں، اللہ دے ذکر دے اندر بڑی طاقت ہے۔ ہن ایتھے ایک ہور حقیقت بھی اچھی طرح سمجھ لینا، ذکر دی طاقت بھی دو طرح دی ہوندی ہے۔ توجہ نہ بات سماعت فرمانا، تھوڑے صحیح لیکن توجہ کریا کرو۔ ایک فائدہ نقد، یعنی جویں ہی تساں نے پڑھائی شروع کیتی ہے تے اللہ پاک نے فی الفور تساں دے مسئلے نو حل کر دیتا، جڑی خوشی منگی سی او عطا کر دیتی، پتر منگیا رب نے دے دیتا، دھی منگی رب نے دے دیتی، جڑے نقصان تو بچن واسطے تساں ذکر کیتا سی اللہ نے وہ نقصان تو بھی بچا لیا۔ ایک صورت اے ہے کہ فوری طور تے انسان نو اس دی مراد مل جاندی ہے، اور دوسری قسم حکمت دے پیش نظر تاخیر۔ کدی کدی انج بھی ہوندا کہ تساں نے اعلیٰ تو اعلیٰ ذکر بڑے یقین دے نال، بڑی ایمانداری دے نال، بڑی پابندی دے نال پڑھیا تے لیکن تساں نوں نتیجہ ہی نہیں ملدا۔ بظاہر تساں نے اپنا مقصد حل ہوندا ہویا نظر نہیں آندا، اس دا اے مطلب نہیں کہ ذکر دے اندر طاقت نہیں رہی، یا ذکر دی طاقت ختم ہو چکی ہے، بلکہ ایتھے ایک گل نو ذہن دے اندر رکھنا کہ اللہ تبارک و تعالی کدی کدی کسے حکمت دے پیش نظر اپنے بندے نو بھلائی تھوڑی دیر واسطے عطا نہیں کردے، یا او دے بدلے چ بھلائی عطا اس تو بھی ہور علاوہ کر دیندے نے، آن والیاں کئی مصیبتاں ٹال دیندے نے۔ اس واسطے ذکر دے اندر کدی مایوس نہ ہویا کرو۔ ذکر الہی چ طاقت ہی طاقت، قوت ہی قوت، خیر ہی خیر، برکت ہی برکت، رحمت ہی رحمت، اور پورے شوق اور یقین دے نال اللہ دا ذکر کرتے رہو، بہت جلد تساں کنارے لگ جاؤ گے اور تساں دی بلند منزل مل جائے گی۔ ایتھے ایک ہور گل بھی ذرا اچھی طرح ذہن نشین کر لینا کہ جڑے لوگ ذکر کرتے رہندے نے پر انہاں نوں اولاد نہیں ملدی، ذکر کرتے رہندے نے انہاں نوں شفا نہیں ملدی، ذکر کرتے رہندے نے کاروبار نہیں چلدا، بہت زیادہ ذکر کرتے رہندے نے لیکن انہاں دی مراد پوری نہیں ہوندی، کامیابی انہاں نوں حاصل نہیں ہوندی بظاہر، تے او سمجھدے نے اساں ناکام ہی رہے ہاں، نا مراد ہی رہے ہاں، سانوں تے ذکر نے کوئی فائدہ ہی نہیں دیتا، ساڈا پڑھنا تے بیکار چلا گیا۔ انج دی سوچ 100% غلط آ۔ تساں ذکر کرتے رہے لیکن تساں نوں مطلوبہ کامیابی نہیں ملی، تے اللہ دی قسم اس دے باوجود تہاڈے ورگا کامیاب بندہ ہی کوئی نہیں، کیونکہ تساں اللہ دی راہ نو نہیں چھڈیا ہے، اللہ دے ذکر نو نہیں چھڈیا، اللہ دے نال غداری نہیں کیتی، بے وفائی نہیں کیتی، رب نو چھڈیا نہیں، اس تو ود کے ہور کیڑی کامیابی ہو سکتی۔ ناکام تے او نے جڑے گلے شکوے کرتے نے، نامراد تے او نے جڑے شرک دی راہ تے چل پیندے نے، اپنے دونوں جہان برباد کر لیندے نے۔ اور سلام انہاں لوکاں نوں، انہاں خوش نصیب حضرات واسطے جڑے بظاہر کامیابی نہ ملن تے بھی اللہ دے ولے ہی متوجہ رہندے نے۔
پورے یقین دے نال ذکر کرتے رہندے نے، جدی وجہ دے نال او اپنے اللہ دے محبوب وفادار بندیاں دے لسٹ دے اندر اپنا نام لکھوا کے تے کامیاب ہو جاندے۔ حضرات توجہ فرمانا، سانو اپنی زندگی چ بڑے لوگ ملے نے اور ذکر فکر کرنے والے، ذکر بھی بڑی کرتے ہیں، فکر بھی بڑی کرتے ہیں، لیکن انہوں دی سوچ بڑی نکمی گھٹیا قسم دی ہوندی، ردی ہوئی، بالکل جادوگراں والی سوچ۔ ذکر دے ذریعے وہ لوکاں نوں مسخر کرنا چاہتے ہیں، اپنے قابو چ کر لئیے، لوکاں دے دلاں تے حکمرانی کریے۔ اساں وہ چاہتے ہیں کہ ہر چیز ساڈے تابع ہو جائے، اساں جویں مرضی کریے، ساڈے اگے کوئی نہ آوے۔ یہ سوچ بالکل بازاری ہے تے جعلی پیراں تے جعلی عاملاں والی سوچ ہے۔ یہ کو اللہ دی پناہ منگنی چاہیے کہ بندہ ساری زندگی اس کام دے اندر ہی برباد کر لے کہ محبوبہ میرے قدماں چ کیویں آ سکتی ہے، اے مٹی دا ٹھیلا گڑ کیویں بن سکتا ہے۔ حضرات اگر تہاڈے ذہن دے اندر کوئی اداں دا سوال ہے نا کہ اس واسطے اس کام واسطے کہ کیڑا ذکر بہت زیادہ طاقتور ہے، تے اپنی سوچ بدل لو۔ یہ جان لینا چاہیے ہے کہ لوکاں نوں مسخر کرن واسطے، لوکاں نوں قابو کرن واسطے، لوکاں نوں اپنے تابع کرن واسطے اعلیٰ اخلاق تے اعلیٰ کردار دی ضرورت ہوندی ہے۔ کالے علم تے نوری علم دے چکراں چ نہ پی جائے ہو، دی کوئی لوڑ نہیں۔ حضرات وقار، ذکر دی اصل طاقت ہے کہ وہ تسانو شیطانی اثرات تو بچاندا ہے۔ اسی طرح تسا جسمانی نقصانات تو محفوظ رہندے ہو۔ اسی طرح تسا جڑا بھی ذکر کرو تسانو وہ ذکر فائدہ دے گا، اور او دے چ اے طاقت ہوئے گی کہ اور تسانو شیطانی اثرات اور جسمانی نقصانات تو بچائے گا۔ لیکن ایتھے یہ حقیقت نو سامنے رکھ لینا تے کدی کدی نا اذکار کرن دے باوجود بھی شیطان دا دباؤ ہو جاتا، انسان دا مالی جانی نقصان بھی ہو جاتا۔ تے ایدا یہ مطلب نہیں کہ ذکر دے اندر طاقت نہیں رہی، بلکہ اے اللہ دے والوں آزمائش ہے۔ اللہ تعالیٰ نے تسانو ذکر دی طاقت دی وجہ نہ چھوٹی جی آزمائش چ ڈال کے تے وڈی آزمائش تو بچا لیا ہوندا ہے۔ حضرات وقار، ذکر نو طاقتور بنان واسطے 4 کم بڑے ضروری ہیں۔ سب تو پہلا طہارت۔ جڑا بندہ یہ چاہتا ہوئے کہ اللہ تعالیٰ مینوں ذکر دی طاقت اور روحانیت عطا کر دے، وہ اپنے سجے کھبے صفائی دا اہتمام رکھے، صفائی دا زیادہ تو زیادہ خیال رکھے تے خود باوضو رہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے باوضو رہن دے بہت سارے فضائل بیان کیتے نے، بلکہ باوضو پڑھی ہوئی دعا اور کیتے ہوئے ذکر چ بہت زیادہ طاقت، قوت، برکت، رحمت تے روحانیت ہوندی ہے۔ اور دوسری بات شرعی ذکر، یہ بھی ذرا توجہ کرنا، لوگ توجہ نہیں کرتے، خود ساختہ اپنے کو جڑے ذکر بنائے جاتے ہیں، سادہ لوگوں نہیں پتہ لگتا، جڑا مرضی دس دیندا، پتہ کریا کرو بھائی یہ قرآن و حدیث چ بھی کتے ہے گا کہ نہیں۔ خود ساختہ ذکر بنان اور کرن دی بجائے قرآن و حدیث چ آن والے اذکار نو اپنا معمول بناؤ، کیونکہ قرآن دی زبان تے صاحب قرآن دی زبان ساڈے واسطے باعث برکت رحمت ہے۔ جڑی طاقت، جڑی قوت تسانو قرآنی اور نبوی ذکر تو حاصل ہوئے گی، وہ کسی دوسرے ذکر دے نال کدی حاصل نہیں ہوئے گی۔
اس وقت فرقہ واریت اور گمراہی دا سب تو بڑا سبب یہ ہے کہ اساں خود ساختہ وظائف اور چلیاں دے شکنجے چ پھس چکے ہاں۔ اس دی سب تو وڈی بے برکتی یہ کہ امت دے اندر اتحاد بھی نہیں رہا اور روحانیت بھی نہیں رہی۔ ذکر دے نال طاقت قوت اور فائدے لین واسطے مسنون اذکار یاد کرو یا انہاں دی کوئی کتاب لے لو، اس کتاب دے اوپروں دیکھ کے پڑھ لیا کرو تے تساں کدی بھی نامراد نہیں رہو گے۔ تیسرا، معنی اور مفہوم دا علم ہونا چاہیے ہے۔ اگر تساں یہ چاہتے ہو نا کہ تساں دا ہر ذکر طاقتور ہوئے، یعنی کہ او تساں دی روح اور تساں دے دل نو سکون پہنچاوے، تے پھر او دے واسطے اس ذکر دی معرفت، دی پہچان بہت ضروری ہے۔ جڑے تساں دی زبان تو جاری الفاظ ہو رہے نے، صرف خالی الفاظ ادا کر لین نال فرض پورا نہیں ہوتا۔ فرض شاید پورا ہو جاوے، اجر بھی شاید مل جاوے، لیکن تسا محض خالی الفاظ نہ ذکر دی حقیقی طاقت قوت اور اس دے اصلی فائدیاں نو حاصل نہیں کر سکتے۔ پتہ ہی نہ ہوئے بندے نو میں کی پڑھن دیاں، پڑھی جاوے مینوں فلانے نے کہا سی پڑھ لیا کر، ٹھیک ہے پڑھی جائے، او دا میں نہیں، او دا مفہوم پتہ ہونا چاہیے، میں رب نال گلاں کی کرن دیاں، رب نو کہن کی دیاں۔ حضرات عزیز وقار، اپنے اندر شوق پیدا کرو، صبح و شام دے اذکار یاد کرو، انہاں دے ترجمے یاد کرو، انہاں نو پڑھیا کرو۔ چوتھی بات، تنہائی چ ذکر۔ اگر کوئی نوجوان یا کوئی میری بیٹی یا کوئی میری بہن یا کوئی میرا بزرگ اپنے ذکر نو آخری حد تک تاثیر والا اور طاقتور بنانا چاہتا، وہ تنہائی دے اندر موبائل تو جان چھڑا لوے۔ تے اپنی زبان نو اللہ دے ذکر نال تر رکھیا کرے۔ رب کعبہ دی قسم ہے، تنہائی دے ذکر چ اس قدر طاقت تے قوت ہے کہ وہ الفاظ دے اندر بیان ہی نہیں ہو سکتی۔ تسا صحیح البخاری دی ایک روایت تو خود اندازہ لگا لینا تنہائی دا ذکر اللہ تعالیٰ نو کس قدر پسند ہے اور او دے چ کس قدر طاقت و قوت ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ تنہائی چ ذکر کرتے ہوئے جدیاں اکھاں اللہ دی محبت دی وجہ دے نال، اللہ دے ڈر دی وجہ دے نال یا اپنے گناہاں دی شرمندگی اور ندامت دی وجہ دے نال اودیاں اکھاں دے اندر آنسو آ گئے تے اللہ تبارک و تعالی ایسے بندے نو قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرمان گے۔ حضرات عزیز وقار، عرش دا سایہ کوئی معمولی جی بات نہیں ہے۔ جدو تنہائی دے ذکر چ اتنی قوت اور طاقت ہے کہ او دی وجہ دے نال اللہ پاک تساں نو عرش دا سایہ نصیب فرما دین گے۔ ذرا غور کرنا کہ دنیا دے اندر او کیڑی ایسی نعمت اور رحمت ہوئے گی جڑی تنہائی دے ذکر دی وجہ نہ نصیب نہ ہوئے۔ حضرات عزیز وقار، قرآن و حدیث چ آن والے سارے اذکار طاقتور نے، کوئی ذکر بھی ایسا نہیں جہدے ہزاراں فائدے نہ ہون۔ ہر دوسرے ذکر چ پہلے ذکر تو زیادہ ود کے طاقت ہے، طاقت اور خیر، لیکن اس سب دے باوجود ساڈے مطالعے دے بغیر دے اندر اگر اساں دیکھ دے ہاں بہتری واسطے کٹھن تو کٹھن موڑ چ
اللہ تعالیٰ دی مدد حاصل کرنے واسطے سب تو زیادہ طاقتور ذکر ہے حسبی اللہ و نعم الوکیل. حسبی اللہ و نعم الوکیل. یہ ذکر بڑی مصیبت اور بظاہر مایوس کن حالات چ بھی مسلمانوں آسانی اور کامیابی دے ولے لے جاندہ ہے. حسبی اللہ و نعم الوکیل یا حسب اللہ و نعم الوکیل دونوں طرح پڑھنا جائز ہے. حسبی اللہ دا معنی کہ میرے واسطے اللہ کافی ہے، اور حسبنا اللہ کہ ساڈے سارے واسطے اللہ کافی ہے. اس ذکر نو اپنا معمول بناؤ. یہ ذکر توحیدی اذکار چ بادشاہ دی حیثیت رکھدا ہے. یہ ذکر توحیدی اذکار دے اندر سردار دی حیثیت رکھدا ہے. اس نو سمجھ کے پڑھنے والا ضرور بال ضرور اپنی منزل تے پہنچدا ہے، اور اس نو سمجھ کے پڑھتے رہو انشاءاللہ رب کائنات سارے بند دروازے کھول دین گے تے ساریاں منزلاں آسان کر دین گے. سانو اللہ ہی کافی ہے. حسبنا اللہ و نعم الوکیل. سانو اللہ ہی کافی ہے. او بہترین حفاظت کرنا والا، کفالت کرنا والا، کفایت کرنا والا، ساڑے بگڑے کام نو اچھے طریقے دے نال سوارن والا. اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر دو مقامات تے اپنے آخری رسول جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو حکم فرماندیاں ہویاں فرمایا وَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لا الہ الا هو علیہ توکلت وہو رب العرش العظیم. اگر وہ لوگ پھر جانتے تساں کہہ دینا کہ مینوں اللہ ہی کافی ہے، او دے علاوہ کوئی معبود نہیں، اسے تے بھروسہ کردا ہاں تے او بہت بڑے عرش دا رب ہے. اللہ دے ہوندیاں ہویاں، اللہ دی مدد دے ہوندیاں ہویاں، اللہ تے یقین کردیاں ہویاں کسے دوسرے دی لوڑ کوئی نہیں. یہی بات دوسرے مقام تے رب کائنات نے فرمایا قُلْ أَفَرَأَيْتُمْ مَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ إِنْ أَرَادَنِيَ اللَّهُ بِضُرٍّ هَلْ هُنَّ كَاشِفَاتُ ضُرِّهِ أَوْ أَرَادَنِي بِرَحْمَةٍ هَلْ هُنَّ مُمْسِكَاتُ رَحْمَتِهِ قُلْ حَسْبِيَ اللَّهُ عَلَيْهِ يَتَوَكَّلُ الْمُتَوَكِّلُونَ. کہہ دو کہ اللہ دے علاوہ جنہاں نو تساں پکار دیو انہاں دے بارے چ تہاڈا کی خیال ہے؟ اگر اللہ مینوں تکلیف پہنچانا چاہن تے جنہاں نو تساں پکار دیو اور جڑے تہاڈے معبود نے او تکلیف نو دور کر سکدے نے. یا رب کائنات میرے تے مہربانی کرنا چاہن تے جنہاں نو تساں معبود مندے ہو او مہربانی نو روک سکدے ہو. اے میرے سونے پیغمبر انہاں نو کہہ دو کہ میرے واسطے اللہ ہی کافی ہے. بھروسہ رکھن والے اسے تے بھروسہ رکھ دینے. حضرات ذی وقار کدی مایوس نہ ہویا کر. بڑے بڑے خطرناک موڑ زندگی دے اندر آ جاندے نے. اپنے اللہ تے پورا یقین رکھ دیاں ہویاں حسبی اللہ میرے واسطے اللہ ہی کافی ہے، او مینوں کدی نہیں ضائع کرے گا، او میری توبہ نو جاندا ہے، میری ندامت تے شرمندگی نو جاندا ہے، میری محبت تے میری بے بسی نو جاندا ہے. رب کائنات دے بے شمار پاکیزہ نام نے، انہاں ناماں دے اندروں ایک نام الوکیل. اللہ تعالیٰ دا پیارا نام الوکیل قرآن مجید دے اندر 14 واری آیا. زمیناں بھی 7 آسمان بھی 7 دونوں ملا کے 14
اس نظام نو چلان والے پیارے اللہ دا نام الوکیل قرآن پاک دے اندر 14 دفعہ آیا. وکیل دا معنی کفالت کرنے والا، حفاظت کرنے والا، کفایت کرنے والا، اچھے طریقے دے نال ہر کم دی تدبیر کرنے والا، پوری طاقت تے قوت دے نال اپنے فیصلے نو نافذ کرنے والا. سارے ہی معنی اللہ پاک دے پیارے نام الوکیل دے اندر داخل نے. رب کائنات دا قرآن کھول کر کے دیکھنا، اللہ پاک فرمان دے نے اللہ خالق لکل شیء، اللہ خالق کل شیء وہو علی کل شیء وکیل. اللہ پاک فرماندے نے ہر جگہ نو ہر چیز نو پیدا کرنے والا اللہ تے اوہی ہر چیز دا وکیل ہے. ایک اور مقام تے ذرا توجہ فرمانا، رب کائنات نے اصول تے ضوابط دے مطابق تمام معاملات کرن دے بعد اس دا نتیجہ اللہ تے چھڑ دو. فرمایا وَتَوَكَّلُوا عَلَى اللَّهِ وَكَفَى بِاللَّهِ وَكِيلًا. اللہ تے توکل کرو، اللہ کافی وکیل ہے. اسی طرح سورت مزمل اٹھا کے دیکھ، رب کائنات نے فرمایا میرے ورگا کوئی طاقتور ہو ہی نہیں سکتا، بس مینوں اپنا وکیل بنا لو. اللہ پاک فرماندے نے رب المشرق والمغرب لا الہ الا ہوا فاتخذہ وکیلا. فرمایا مشرق تے مغرب دا رب اس تو علاوہ کوئی نہیں ہے، وہی الہ ہے، لہذا اس نے اپنا وکیل بنا لیجیے. بہرحال اختصار دے پیش نظر اس بات نو اچھی طرح سمجھ لینا، اس حقیقت نو اچھی طرح جا لینا. حسبی اللہ و نعم الوکیل یا حسبنا اللہ و نعم الوکیل، تمام اذکار تو سب تو زیادہ طاقتور ذکر، اس نو اپنا معمول بنا لو. آئیے آخر دے اندر تساں دے سامنے دو کرشمے بیان کر کے اپنی گفتگو نو سمیٹ داں. دنیا جان دیے جناب ابراہیم علیہ السلام دی اللہ دی توحید دے بادشاہ سن. آپ نے اپنی ساری زندگی رب دی توحید واسطے قربان کر دیتے. آپ نے اللہ دی توحید واسطے بڑے بڑے المناک تے خطرناک موڑ بھی دیکھے نے. ایک وقت ایسا آیا قالوا حرقوا ونصروا آلہتکم ان کنتم فاعلین. قلنا یا نار کونی، قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم وارادوا به قیدا فجعلناهم الاخسرین. حضرات جی وقار توجہ فرمانا، نمرودیاں نے آکھیا انہوں جلا دو، ابراہیم علیہ السلام نو ساڑ دو، نعوذ باللہ ثم نعوذ باللہ. اے اپنے معبودان کو دی نالے مدد کرو. مت دیکھنا مشرق دی مری ہوئی ہے، کہندا اپنے معبودان دی مدد کرو. اور جنوں الہ مندائیں جدوں رب من لیا او دی مدد بھی کردا ہے. اللہ اکبر. اللہ رب کائنات نے ایویں نہیں فرمایا کہ مشرق دی متوجہ ہوندی ہے، مشرق نو عقل تے موت دی کوئی نہیں ہوندی ہے. حضرات جی وقار لہذا کہن لگے اگر کچھ کرنا چاہندے ہو تے انج کرو نا، انہوں اگ دے اندر جلا دیتا جائے. رب کائنات نے فرمایا کہ اساں آکھیا اے اگ تو ابراہیم تے ٹھنڈک والی سلامتی والی ہو جا. انہوں نے اس کے خلاف تدبیر کی تھی. اساں انہاں ساریاں نو بہت زیادہ خسارہ پان والیاں چو کر دیتا. نمرودیاں نے اس ظلم نو اللہ پاک نے نمرودیاں دے اس ظلم نو قرآن دے اندر ایک اور مقام تے ارشاد فرمایا قالوا
قالوا اقتلوه أو حرقوه فأنجاه الله من النار إن في ذلك لآيات لقوم يؤمنون. انہاں آگیا اس نو قتل کر دو یا جلا دو، لیکن اللہ نے انہوں نے اگ تو بچا لیا. بے شک ایمان لیان والے لوگاں واسطے ان نشانیاں نے. حضرات توجہ کرنا جس بات دا میں ذکر کرنے لگا ہاں. ایک ہون اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام نو اگ تو کیوں بچا لیا؟ بچایا ہی نہیں بلکہ اگ نو گلزار بنا دیتا. اگ دے اندر جلان دی خاصیت ہی ختم کر دیتے. اگ دے اندر پڑکن والی قوت نو اللہ پاک نے مٹا دیتا. آخرو کیڑا ذکر سی جڑا ابراہیم علیہ السلام نے پڑھیا تے اللہ تعالیٰ نے دی رحمت نے جو شماریا. پھر کمال اے ہویا بارش دے قطریاں دے ذریعے، ہواواں تے طوفاناں دے ذریعے یا سمندر دے پانی دے ذریعے اللہ پاک نے آگ نو نہیں بچایا بلکہ آگ دی تاثیر نو ہی ختم کر دیتا. آگ نو حکم دیتا اے آگ دی گرمی ٹھنڈک دے اندر تبدیل ہو گئی. آخر وجہ کی اتنی مہربان کیوں ہوئی ہے؟ اس بات نو امام ابن عباس رضی اللہ تعالی عنہما بیان فرماندے نے کان آخر قول ابراہیم حینا القی فی النار حسبی اللہ ونعم الوکیل. فرمایا جدو آگ چ ڈالیا گیا حضرت ابراہیم علیہ السلام دی زبان مبارک تے آخری کلمی یہی سن کے حسبی اللہ ونعم الوکیل. مینوں میرا اللہ ہی کافی ہے تے او بہترین کار ساز ہے. اللہ اکبر اللہ. حضرات عزیز وقار اج ہر دوسرے گھر دے اندر نفرتاں دی اگ لگی ہوئی ہے. ہر دوسرے گھر دی زندگی چ اداسی مایوسی تے ویرانی دے شولے پڑک رہے نے. تے ایسے پر خطر حالات خطرناک حالات چ حسبی اللہ و نعم الوکیل نو اپنا ورد بنا لو. جڑا اللہ اس ذکر دی برکت دے نال نمرودی اگ دے شولیاں چوں حضرت ابراہیم علیہ السلام نو بچا سکدا ہے. جڑا نمرودی اگ نو اپنے ابراہیم علیہ السلام واسطے ایسی روم سکون والا بنا سکدا ہے تے او اللہ تساں دی زندگی دے سارے دکھ بھی اس ذکر دی برکت نال ختم کر سکدا ہے. ضرورت صرف یقین دی ہے، ضرورت صرف شوق دی ہے. نہ سانو یقین ہے نہ سانو شوق ہے. سانو یقین ہے تویزاں تے، سانو یقین ہے بابیاں تے، سانو رب تے یقین ہی نہیں. سانو یقین اس بات تے ہے اگر کوئی کہہ دے فلاں جگہ چلے جاؤ بڑی کرنی والا، گھر دے اندر قرآن موجود ہے، ذکر دی کتاب موجود ہے، انہوں کدی نہیں کھولنا، اور تو خود اس پیر تو زیادہ فضیلت والا بن سکتا ہاں اگر تو رب دا ذکر شروع کر دے. حسبی اللہ ونعم الوکیل. جدو غزوہ احد دے بعد ابو سفیان نے دوبارہ مدینے تے حملہ کرن دا ارادہ کیتا تے منافقین نے صحابہ اکرام نو ڈرانا تے دھمکانا شروع کر دیتا کہ واپس پلٹ جاؤ، دشمن دا جتھا تہاڈے تے حملہ کرن والا ہے، تینوں کچل دے گا. صحابہ اکرام نے جدو اے صورتحال ویکھی تو انہاں دا ایمان ہور ود گیا.
انہوں نے اپنی زبان تو کیا حسبنا اللہ ونعم الوکیل، اسلام دی عظمت شہادتاں دے نظرانے پیش کرنے واسطے تیار ہو گئے۔ مفسر قرآن حضرت امام ابن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دینے وقال لها محمد صلی اللہ علیہ وسلم حين قالوا إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل، حسبنا اللہ ونعم الوکیل۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے اس وقت فرمایا جدو منافقاں نے آکھیا لوگ تیاڈے واسطے جمع ہو چکے نے، انہاں تو ڈر جاؤ تے انہاں دا ایمان ہور ود گیا۔ انہاں آکھیا حسبنا اللہ ونعم الوکیل، ساڈے واسطے اللہ ہی کافی ہے، وہی اچھا کار ساز ہے۔ جدو صحابہ کرام نے اس ذکر کیتا نتیجے دے اندر اللہ تعالیٰ نے کم از کم 3 انعام عطا فرمائے، نقد انعام عطا فرمائے۔ ایک یہ کہ ہر قسم دی تکلیف تو بچا لیا، دوسرا یہ اپنے فضل دے نال مالا مال کر دیتا، تیسرا انعام ہے کہ اپنی نعمت عطا فرمائے۔ اللہ پاک قرآن دے اندر فرما رہے ہیں فَانْقَلَبُوا بِنِعْمَةٍ مِّنَ اللَّهِ وَفَضْلٍ لَّمْ يَمْسَسْهُمْ سُوءٌ وَاتَّبَعُوا رِضْوَانَ اللَّهِ وَاللَّهُ ذُو فَضْلٍ عَظِيمٍ۔ اور اللہ دے والوں نعمت تے فضل دے نال لوٹے، انہاں نوں کوئی تکلیف نہیں پہنچی، انہاں نے اللہ دی خوشنودی دی پیروی کیتی۔ اللہ بہت بڑے فضل والے نے۔ پتہ چلیا جدوں بھی کوئی بندہ سخت مشکل چ ہوئے، سخت ترین حالات دے اندر ہوئے، خطرناک کڑی دے اندر ہوئے تے اللہ دی نعمت اس دے فضل نو پا کے ہر تکلیف تو بچنا چاہندا ہوئے تے او کہے ہاں زبان تو حسبنا اللہ و نعم الوکیل، او کہے ہاں اپنی زبان دے نال اس ذکر نو جاری کر دوے، اپنی زبان نو اس ذکر دے نال تر کر لوے، اس ذکر دے مطابق اپنا عقیدہ بھی بنائے، کیونکہ جدوں تک اس طاقتور ذکر دے مطابق عقیدہ نہیں ہوئے گا تے پھر تانوں کدی بھی نتیجہ بھی نہیں ملے گا۔ حضرت ابراہیم علیہ السلام نے نمرودی آگ رسول علیہ السلام اور صحابہ رسول رضوان اللہ علیہم اجمعین نے میدان جہاد دے اندر کسے نبی، کسے ولی، کسے قبر ودا واسطہ وسیلہ نہیں سی پایا، صرف یہی آکھیا سی حسبنا اللہ و نعم الوکیل، حسبنا اللہ و نعم الوکیل، حسبنا اللہ و نعم الوکیل۔ بار بار پڑھ رہے ہیں، یاد ہو جائے تانوں۔ جمعہ سننا آیا کرو نا، ادھا سمجھا کرو کہ اساں کلاس لین آئے ہیں، سبق یاد کر کے جایا کرو، کوئی ایک لفظ یاد کر کے لائیا کرو۔ پچھلی واری میں سبحان اللہ و بحمدہ یاد کروایا سی، عید کی ذرا یاد کر لو حسبنا اللہ و نعم الوکیل، حسبنا اللہ و نعم الوکیل۔ تے اللہ تبارک و تعالی اپنی مدد دے نال سارے دروازے ہی کھول دیندے نے۔ ایتھے ایک گل بھی یاد رکھنا، کدی کدی نا شیطان دے خطرناک حملے نو سمجھن دی کوشش کریا کرو، وہ ایسے سخت اور تکلیف دے اور بظاہر مایوس کن موقعوں تے ڈران تے ورغلان واسطے آندا، لیکن اودے تساں بہکاوے دے اندر کدی نہیں آنا، بلکہ دل دی خوشی اور زبان دی سچائی دے نال پڑھدے رہنا حسبنا اللہ و نعم الوکیل، حسبنا اللہ و نعم الوکیل، حسبنا اللہ و نعم الوکیل، پڑھتے رہنا، تساں دا دشمن ہمیشہ ناکام رہے گا۔
اللہ تعالیٰ اس ذکر نو بیان کرن دے بعد ارشاد فرماندے نے، فرمایا انما ذالکم الشیطان یخوف اولیاء، تے او شیطان جڑا اپنے دوستاں نو ڈراندا ہے۔ حضرات توجہ فرمانا، او شیطان جڑا اپنے دوستاں نو ڈراندا ہے، فلا تخافوہم وخافون ان کنتم مؤمنین، تے تساں دے کولوں نہ ڈریو، میرے کولوں ڈریو، میرے کولوں ڈریو اگر ایمان والے ہو۔ اے مسلمان بھائیو توجہ فرمانا، جدوں کائنات دا وکیل رب ہے، پھر سانوں مایوس ہون دی لوڑ کی ہے؟ نہ ہی شیطان کولوں گھبران دی لوڑ، نہ شیطان دے چیلیاں کولوں گھبران دی لوڑ۔ رب دے نال چمڑ کے بیٹھ جاؤ، رب دے نال مل جاؤ۔ حسبنا اللہ و نعم الوکیل پڑھتے رہو، ہر کامیابی تساں دے قدم چوم لے گی۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام بات نو مختصر کر جاواں، آقا علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ رضوان اللہ علیہم اجمعین دے اندر موجود نے۔ سوال ہویا سب تو زیادہ طاقتور ذکر کیڑا ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے قرب قیامت دا پہلے ذکر فرمایا میں کیویں آسودگی تے عیش و عشرت دی زندگی بسر کراں، جدوں کہ سنگ بچان والا سنگ نو منہ لگائے ہوئے کھڑا ہے، سور پھونکن دا حکم دا انتظار کر رہا، او اس دے اندر پھونکے گا۔ صحابہ نے آکھیا اللہ دے نبی جی پھر اساں اس ٹائم کی کریے؟ فرمایا حسبنا اللہ و نعم الوکیل توکلنا علی اللہ ربنا، تساں اس میں سے کہہ دیو ساڈے واسطے اللہ ہی کافی ہے، او بہترین کار ساز ہے، اساں اپنے پروردگار تے ہی بھروسہ کردے ہیں۔ حضرات اس حدیث تو اندازہ لگانا حسبی اللہ و نعم الوکیل ایک کس قدر طاقتور تے قوت والا ذکر ہے۔ ایک روایت دے اندر آنجا حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، جڑا بندہ صبح تے شام 7 دفعہ اس ذکر نو پڑھدا ہے، رب کائنات نو ہر قسم دی پریشانی تو محفوظ فرما لیندے نے۔ حسبی اللہ لا الہ الا ہوا علیہ توکلت وہو رب العرش العظیم، مینوں اللہ ہی کافی، او دے علاوہ کوئی معبود نہیں، میرا او دے تے بھروسہ، او عرش عظیم دا رب۔ اللہ دی توفیق دے نال تساں نے قرآن و حدیث دے خالص دلائل دے بدرو اس بات نو سماعت فرمایا حسبنا اللہ و نعم الوکیل۔ اے وظیفہ انتہائی طاقتور، کار آمد، رحمت والا، برکت والا، کئی اے دے اندر فائدے شامل۔ ہن سوال اے ہے ذکر دی اتنی زیادہ اہمیت کیوں؟ اس ذکر دی اتنی زیادہ اہمیت کیوں؟ حضرات دے پہلے ٹکڑے تے غور کرنا، پہلا ٹکڑا حسبنا اللہ، کہہ دو کہ مسلمان اللہ تعالیٰ دی توحید عظمت نو تسلیم کردا، اللہ اکبر اللہ، او کہندا ہے کہ مینوں اللہ ہی کافی ہے۔ جڑا انسان تے ہر مشکل دے اندر اللہ تعالیٰ دے اس قدر زیادہ توکل کرے، مان کرے، او دے واسطے اونوں ہی کافی سمجھے۔ اللہ تبارک و تعالیٰ اپنے ایسے بندے نو بے یارو مددگار نہیں چھڑ دے، بلکہ اس دی کمال مدد فرمان دینے۔ حضرات دوسرا ٹکڑا نعم الوکیل کہہ گے مسلمان اللہ دے متعلق اچھے گمان دا اظہار کردا، کہندا کہ جس اللہ نو میں کافی سمجھدا ہاں، وہی میرے کماں نو سب تو بہتر طریقے دے نال، اچھے طریقے نال انجام تک پہنچان والا۔ نعم الوکیل کہہ کے ایک سچے مسلمان نے اللہ دے متعلق اپنے پاکیزہ جذبات دا اظہار کیتا، اللہ نو اپنا وکیل سمجھیا۔ جڑا بندہ دل و جان تو اللہ پاک دی توحید نو من کے او دے تے بھروسہ کر لوے، اونوں اپنا وکیل سمجھ لوے، رب تعالی
اللہ بھی کدی ایسے بندے نو ضائع نہیں کر دے۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ مینوں اور تساں نو حسبنا اللہ و نعم الوکیل کثرت دے نال، معرفت دے نال، محبت دے نال پڑھن دی توفیق شوق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔